آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وسلم علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ، وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین. برادران اسلام، اج دے اس پرامن جلوس دا مطلب مقصد عوام الناس تک تمام مسلمان اور تمام ایم مسلمان تک یہ پیغام پہنچاونا کہ اساں الحمدللہ رب العالمین اونا اللہ دے فقیران درویشان دے نال تعلق رکھنے آ جڑے اس دور دے اندر بھی اللہ رسول دے پاک نامانو بداراں گلیاں روڑیاں تو چکن دا سبق دیندے نے. اساں دسنا چاہنے آ حضور دی امت نو کہ ساڈے پیر و مرشد حضور قبلہ خواجہ محمد شفیع لجپال اور استاد محترم حضرت علامہ مولانا امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی دامت برکاتم القدسیہ آپ نے سانو الحمدللہ فکر دیوائی کہ اللہ دا نا زمین تے نہیں ڈگنا چاہیدا، اللہ دا پاک قرآن ردی دے بھا نہیں وکنا چاہیدا، اخباراں اشتہاراں فلیکساں دے اتے اللہ رسول دے نام لکھے ہوئے نالیاں روڑیاں دے اندر سٹ دیتا جاندا ہے، یہ بڑی بہت بڑی بے ادبی ہے جو کفر دی حد تک پہنچ جاندی ہے. اساں پیغام دینا چاہنے ہاں کہ مسلمانوں اللہ دی عزت دی قسم اس وقت تک مسلمان دنیا دے اتے عزت حاصل نہیں کر سکدا، اپنی آخرت نو نہیں سوار سکدا جنہ چر اللہ دا قرآن رلدا رہے گا، اللہ دے پاک نام دی بے ادبی ہندی رہے گی. یہ پاک نام ہے جس نام دا ادب کر کے حضرت مجدد الف ثانی رحمہ اللہ رحمت الواسعہ فرماندے نے عبادتاں ریاستاں علم چلے چلئیے کرن دے نال مینوں کچھ نہ ملیا جڑا میں اللہ دے پاک نام دا ادب کر کے حاصل کر لیا سی. حضرت بشر حافی رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دی زندگی مبارکہ بھی سانو یہ سبق دے رہی ہے کہ شرابی سن شراب دے نشے دے اندر دھوت اللہ دا نام چکے ہے، چکتے اس نو خوشبو لائیے اچھی جگہ تے رکھے ہے، اللہ تعالیٰ نے سلطان الاولیاء بنا دیتا، ولیاں دا بادشاہ بنا دیتا. آج اساں تاں رول رہے ہیں ساڈیاں لا علاج بیماریاں گھران دیاں بے برکتیاں ناچاکیاں بے اتفاقیاں لڑائی جھگڑے فساد گھران دی بے چینی قسم اللہ وعدہ الا شریک دی اے ادب ہی اے جڑا سکون واپس لیا سکدا ہے، اے ادب ہی اے جڑا اتفاق مہر محبت پیدا کر سکدا ہے، اے ادب ہی اے جڑا اسلام نو مسلمان نو اکھ وچ اکھ پا کے کافر دے نال گل کرن دا ول دس سکدا ہے. تو دوستو اس قرآن دی بے ادبی نہ کرو، اللہ دے پاک نام دی بے ادبی نہ کرو. قرآن محل ساڈے مرشد کریم لجپال نے ملک دے کونے کونے دے اندر ہر ضلع دے اندر قرآن محل شریف تیار کروائے، آپ دے مریدین آپ دے عقیدت مندگان تمام نے محبت دے نال اے رکشہ ویکھو اللہ دے پاک نام دے چگن والا رکشہ ہے، اور ساڈے درویش جڑے جناب گلی گلی بدار بدار دے اندر جا کے کینیاں وغیرہ لگا رہے نے تاکہ اللہ دا پاک نام زمین تے نہ ڈگنے پاوے اور پھر انہوں جا کے خالی کر لیتا جاندا ہے. میں گزارش کرانگا اپنے دکاندار بھائیاں نو، میں گزارش کرانگا پھیری لاون والے دوستاں نو، میں گزارش کرانگا ہر ایک اس مسلمان بچے بزرگ نوجوان اور گھران دے اندر سماعت کرن والیاں میری ماں اور بہناں نو کہ اللہ دے پاک نام نہ رولو، جے گھر دا امن چاہندے ہو زندگی دا سکون چاہندے ہو
حسین چاہتے ہو تو پھر اللہ دے پاک نام ادب کرو تعظیم کرو. اے او قرآن ہے جس نو سات سات غلاف چاڑھ کے ساڈے وڈیریا نے ادب تعظیم کر کے اچھی جات رکھیا سی. اے او قرآن ہے جنوں کنڈ کرنا بھی کدے گوارا نہیں سی کیتا جاندا, جنوں اج بازاراں دے اندر رول دتا گیا, جنوں 6 روپے ردی کتاباں دی صورت دے اندر منڈا اگلی جماعت چڑھیا تے پچھلیاں ردی بن گئیاں, ساڈی کڑی اگلی جماعت چڑھی تے پچھلیاں کتاباں ردی بن گئیاں, انہاں نوں ویچ دتا گیا اور ایک ایک ورکا کر کے نالیاں روڑیاں دے اندر رول دتا گیا. خدا دا نام ہے جویں باقی ملک دے باقی معاملات دے اندر الحمدللہ رب العالمین اساں غور و فکر رکھنے ہاں, سانو اسی طرح اس معاملے دے اندر بھی فکر رکھنا چاہیے. اللہ دے پاک ناماں دی تعظیم کرنی چاہیے اور میں انتظامیہ دا شکریہ ادا کرنا کہ انہوں نے مہربانی کیتی اور اس تنظیم تحفظ مقدس اوراق دے نال تعاون کیتا. اللہ تعالیٰ انہوں نے بھی جزائے خیر عطا فرمائے. بہت بڑی نیکی ہے جنہاں نے جنہاں بھی اس دے اندر الحمدللہ رب العالمین حصہ لیا. اللہ تعالیٰ ضرور بر ضرور انشاءاللہ دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی اس دا اجر عطا فرماوے گا. آئندہ تو انشاءاللہ لذید عہد کرنے ہاں کہ اللہ دے نام زمین تے نہیں سوتے جان گے. آئندہ تو انشاءاللہ لذید اخبار ردی بنا کے نہیں ویچی جائے گی. آئندہ تو انشاءاللہ کتاباں نو پھیری والیاں دے اندر فروخت نہیں کیتا جائے گا. آئندہ تو ہوٹلاں والے دکاندار اردو دی ردی استعمال نہیں کرن گے. اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم آپا سارے نو عمل دی توفیق عطا فرمائے. ویسے بھی ملک پاکستان دے اندر عین دے مطابق بھی اس دی بے ادبی کرنا جرم ہے اور اس جرم دی قانونی کاروائی کیتی جاوے گی اس دوست دے خلاف جڑا جان بوجھ کے اللہ رسول دے پاک نامہ نو ردی بنا کے اخباراں دی صورت دے اندر اشتہاراں دی صورت دے اندر انہاں نو سٹیا جائے گا اور رولیا جائے گا. اللہ تبارک و تعالی سانو اپنے پاک قرآن اور اپنے پاک نامہ دی تعظیم اور ادب کرنے دی توفیق عطا فرماوے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, سخی دا میرا پاک پہاڑ.